اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمیندے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمیندے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمیندے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے سونے سونے تے من مونے شکلاں کون بنے دے وچ پلکاں دے تلک تلولے کون مصور لے دے سونے سونے تے من مونے شکلاں کون بنے دے وچ پلکاں دے تلک تلولے کون مصور لے دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے پیٹ دے اندر ہر بچے کو دسو کون پلے دے رحمت والی ڈور ہلا کے جھولا کون جھولے دے پیٹ دے اندر ہر بچے کو دسو کون پلے دے رحمت والی ڈور ہلا کے جھولا کون جھولے دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے آسمانا تے کالے کالے بادل کون بھیجیں دے کون ہے جیڑا خشک زمینہ تے بارش برسیں دے آسمانا تے کالے کالے بادل کون بھیجیں دے کون ہے جیڑا خشک زمینہ تے بارش برسیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے مٹی وچوں لال گلابی گل پھل کون اگے دے آم انار انگورا اتے پکے رنگ چڑھے دے مٹی وچوں لال گلابی گل پھل کون اگے دے آم انار انگورا اتے پکے رنگ چڑھے دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے مالک ہے کل ملکاں دا او بیٹھا ملک وڈے دے کہیں کو ٹکڑا ملک دے کے ولدا کون کھسیں دے مالک ہے کل ملکاں دا او بیٹھا ملک وڈے دے کہیں کو ٹکڑا ملک دے کے ولدا کون کھسیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے دیکھو لوگو کالی منج کو ساوا گھا کھویں دے رتے خون دے وچوں ساکو چٹا کھیر پلے دے دیکھو لوگو کالی منج کو ساوا گھا کھویں دے رتے خون دے وچوں ساکو چٹا کھیر پلے دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے زندہ مرغی وچوں مردہ انڈا کون کڈھیں دے مردے انڈیاں وچوں بچے کڈھ کے کون ٹریں دے زندہ مرغی وچوں مردہ انڈا کون کڈھیں دے مردے انڈیاں وچوں بچے کڈھ کے کون ٹریں دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے کون ہے جیڑا اے سورج کو مشرق تو ابھرے دے مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیں دے کون ہے جیڑا اے سورج کو مشرق تو ابھرے دے مغرب دے وچ روز ہمیشہ سورج کون لہیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے ڈیل ستارہ بدلا وچوں جھڑ بجلی کڑکیں دے نیلا ہے آسمان تے چٹے چنتارے چمکیں دے ڈیل ستارہ بدلا وچوں جھڑ بجلی کڑکیں دے نیلا ہے آسمان تے چٹے چنتارے چمکیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سی فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے
درختاں دے ہن پتے ہلدے کون ہوا گھلیندے سبحان اللہ اپنی سمدا سب کو روز سمیندے درختاں دے ہن پتے ہلدے کون ہوا گھلیندے سبحان اللہ اپنی سمدا سب کو روز سمیندے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمیندے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیندے پچھلی راتیں جے کر ساڈا او پاسا پرتیں دے تتر مورت کوئل بلبل دے نغمے سنویں دے پچھلی راتیں جے کر ساڈا او پاسا پرتیں دے تتر مورت کوئل بلبل دے نغمے سنویں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمیں دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے چڑیاں چوں چوں کرن سرانے دے در شور مچیں دے کان کبوتر ہلا توتے دسو کون اڑیں دے چڑیاں چوں چوں کرن سرانے دے در شور مچیں دے کان کبوتر ہلا توتے دسو کون اڑیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے صبح سویرے عمرے گھیرے اللہ کو پکریں دے رل مل ککر بانگا دیں دے کون پیا جگویں دے صبح سویرے عمرے گھیرے اللہ کو پکریں دے رل مل ککر بانگا دیں دے کون پیا جگویں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے سردی گرمی دے وچ سانکو کون بیمار کریں دے کون سڈے فریاداں سن کے سونی صحت دیں دے سردی گرمی دے وچ سانکو کون بیمار کریں دے کون سڈے فریاداں سن کے سونی صحت دیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے چل دی بیڑی چکر دے وچ آوے کون بچیں دے دل دریا سمندر وچوں سانکو پار لنگھیں دے چل دی بیڑی چکر دے وچ آوے کون بچیں دے دل دریا سمندر وچوں سانکو پار لنگھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے کون ہے جیڑا اے دنیا دے کاروبار چلیں دے منگے کوئی نہ منگے روزی رازق روز پوچھیں دے کون ہے جیڑا اے دنیا دے کاروبار چلیں دے منگے کوئی نہ منگے روزی رازق روز پوچھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے ملک الموت کون بھیجیں دے وسدے گھر اجڑیں دے بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویں دے ملک الموت کون بھیجیں دے وسدے گھر اجڑیں دے بادشاہاں کو تختوں سٹ کے گلیاں وچ رلویں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے رب ہے قادر ہر شے اتے او قدرت لکھ لیں دے بندے غافل بن گئے خاکی رب کو نہیں سننے دے رب ہے قادر ہر شے اتے او قدرت لکھ لیں دے بندے غافل بن گئے خاکی رب کو نہیں سننے دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے اللہ دا قرآن سنا کے مدنی سے فرمے دے اے مخلوق دے پانی اتے نقشے کون لکھیں دے